کہ بچپن دے اندر حضرت امام حسن اور امام حسین رضی اللہ تعالی عنہما بیمار ہو گئے، بخار آ گیا۔ سرور کائنات صلی اللہ علیہ وسلم کو خبر ملی کہ دوتلے بیمار نے۔ کریم آقا علیہ السلام صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نال لے کے تے اپنے دوتلے دی خبرگیری واسطے تیمارداری واسطے تشریف لے آئے۔ آقا علیہ السلام نے صحابہ کرام نے حسنین کریمین دا پتہ لیا، خبرگیری فرمائی، تیمارداری کر لیں۔ کسی صحابی رسول نے حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ نو مشورہ دیتا کہ حضور اگر تسی کو منتا مان لو، کو سخنا سکھ لو کہ اللہ تو ہاڑے پترانو صحت یاب فرماوے، تے تسی اللہ دی بارگاہ کو منتا مان لو، کو سخنا سکھ لو جڑی تسی پوری فرماؤ تے اللہ پترانو شفا دے دے۔ مولا علی المرتضی حیدر کرار شیر خدا مشکل کشا رضی اللہ تعالیٰ نے فرمان لگے کہ اگر اللہ میرے پترانو صحت یاب فرما دے تو میں رب العزت دی بارگاہ وچ 3 نفلی روزے رکھاں گا۔ سیدہ زہرا پاک پردے دے اندر دے سن کے ارشاد فرمان لگیاں کہ جے میرے پتر وال ہو جان تے 3 روزے میں بھی رکھ لواں گی۔ آپ گردی غلامہ حضرت سیدہ فضہ رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں اگر حسنین کریمین نو صحت مل جائے تے 3 روزے میں بھی رکھ لواں گی۔ اہل بیت اطہار تے رسول اللہ کے گھر والے نے 3 روزے دی منتا مان لی، سکھ نہ سکھ لی۔ سرور کائنات صلی اللہ علیہ وسلم اپنے گھر تشریف لائے، اللہ رب العزت نے امام حسن تے حسین نو صحت عطا فرما دی۔ ہن حسنین کریمین آپ تے ٹھیک ہو گئے تے روزے رکھن دی باری ہے۔ اللہ نے قرآن مجید چ فرمایا کہ جڑیاں سخنا سکھ ہو، جڑیاں منتا منو، جڑی اللہ دی بارگاہ چ نظر منو، ان پورے فرمایا کرو، پورا کریا کرو۔ آل رسول والے نے ہن اپنے اپنے منتا دے روزے رکھن دا پروگرام بنایا۔ سارے آل رسول والے گھر والے نے روزہ رکھ لیا۔ سارا دن روزے چ گزر گیا۔ مولا علی مرتضی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ شمعون یہودی پاک نو سارا دن پانی لگایا، ایک ایک پانی دے ڈول بدلے ایک ایک کھجور مل گئی۔ شام جڑیاں کھجوراں ملیاں مولا علی المرتضی نے کو بازار وچ بیچ کے تھوڑے جے جو خرید لے۔ جو خرید کے لے آئے تو سیدہ زہرا پاک نے اپنے ہتھاں مبارکہ دے نال آٹا بنا کے روٹیاں بنا لیاں۔ پہلے روزے دی افطاری دا ویلے سارے آل رسول والے دسترخوان سجا کے بیٹھے نے۔ این افطاری دا ویلے تے اچانک مولا علی المرتضی دا دروازہ کھڑ گیا۔ پوچھا کون؟ باروں آواز آئی، آل رسول والے تو ہاڈے دروازے تے ایک مسکین آیا، بھوک لگی ہے کچھ عطا کرو۔ والی تیری سخاوت تو صدقے جاواں۔ سارا دسترخوان اٹھایا تے منگتے نو دے دیتا۔ تو عرض کر ریاض ہے کہ مولا علی نے سارا دسترخوان اٹھایا منگتے نو دے دیتا۔ پہلا روزہ آل رسول والے نے پانی نال افطار فرمایا، دوسرا روزہ پانی نہ رکھ لیا۔ سارا دن روزے جو گزر گیا۔ مولا علی مزدوری فرما کے شام نو جڑے جوں لے کے آئے۔ حسنین کریمین دی امی جان نے روٹیاں بنا کے تے دسترخوان سجا لیا۔ دوبارہ جب دوسرے روزے دی افطاری دا ویلے دروازہ کھڑ گیا تے مولا علی فرماندے نے کون؟ تے مارو آواز آئی، حضور ایک یتیم آیا، کھانا درکار ہے۔ شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو دے دیتا۔ نبی دی آل والے نے دوسرا روزہ بھی پانی نال افطار کر لیا، تیسرا روزہ پانی نال رکھ لیا۔ حضرین محتشم اسی طرح تیسرے روزے دی افطاری دا ویلا آئے۔ شیر خدا رضی اللہ تعالی عنہ این افطاری دے ویلے پھر دروازہ کھڑ گیا۔ پوچھا کون؟ آواز آئی، حضور ایک قیدی آیا، کھانا درکار ہے، بھوک لگی ہے۔ شیر خدا نے تیسرے دن بھی سارا لنگر اٹھایا تے منگتے نو دے دیتا۔ تیری سخاوت تو صدقے جاواں۔